خدا بند متعال ترے شب و روز دی عبادت اپنی بارگاہ اج قبول فرمائے. آمین آکھن والیاں کربلا و شام دی زیارت نصیب مرحومین بانی مجلس دے درجات بلند فرمائے اور مرحومین دے بھی درجات بلند فرمائے. قرب امام حسین علیہ السلام جگہ عطا فرمائے. دامن محمد و آل محمد نصیب فرما اور رزق کثیر عطا فرما. امام حسن علیہ السلام دی بارگاہ جے ذکر قبول فرما. قید سیدہ دی اس ویلے مکی جدن سید مک گیا. انجا کھان قید نہ مکی سید مک گیا. 108 مستور رسول دے گھر دی شام کھا گئی. پھر دہرانا کہ 108 مستور رسول دے گھر دی شام کھا گئی. بھائی فون چھوڑو متوجہ ہو. 84 چوں 75 بچہ رسول دے ریڑے کھیڈنا نا شام چوں واپس نہیں آتا. مسلمانہ جے تو آدھے نا بس اداکرہ گلہ بڑھائیاں نے کوئی کسے نہیں ماریا. 53 لے کے گئی آئی 3 لے کے شام جو نکلی ہے جے کسے نہیں ماریا تو 50 اٹھا دیا سید زادیاں کدے گئی. آخر پور اتنا اٹھا دا کدے اٹھ ایک نہیں مویا. سید زادی 108 مر گئی ہے. اجن بندے پوچھ دیں بھئی اسی رونے کیوں ہاں. شریفہ تیرے میرے گھر خوشی دا دن آ جائے تے مرد اسے ایک لباس چراندہ ہے جیسے جاندہ ہے. اسے مستور ایک لباس نہیں رکھ دی. اسے گھنٹے کئی لباس بدل دیئے. کیوں بدل دیئے؟ وہ میں رشتہ داران دساں وہ میرے پیکے بھی وسدن میرے ساورے بھی وسدن. تیرے میرے گھر دی مستور ایک دن نیچ 2 لباس بدلے. 2 سال زینب ایک لباس جڑا پا کے گئی آئی آباد رہو اسے وچ واپس آئی. اور علماء آدھن کہ وہ لباس ایسا تھا کہ اس کے دامن پہ بی بی کے بچوں کا لہو لگا. کوئی سمجھے گا میں کی آنکھیں یعنی ماں دی اولاد دا خون اس لباس دے دامن نال لگا ہویا ہے. نیلم بلاک لاہور دے ازادارو اور بی بی مدینہ دی کنڈی تے چڑھ کے سجاد تو 3 باری پوچھے ہے میرے پتر کیڑا شہر امام سجاد فرمایا اماں ہے توڑا پیکا توڑا ساورا توڑا نانکا توڑا دادکا تیرا مدینہ تیرے نانے دا مدینہ تیرے اماں دا مدینہ کیوں نہیں پہچانے. بی بی آدھی میں باہروں نہیں ڈٹھا ہوا. مرحبا ہائے کرن والے میں آج پہلی باری مدینہ باہروں ڈٹھا ہے. جس مدینہ باہروں نہیں ڈٹھا وہ چھتیاں شہر ہیں جو ایک چادر آباد رہے. رات دے پہر تیرا بہ جانا ثواب ہے. تسی دہائے بھی کر رہے ہو گریہ بھی کر رہے ہو ماتم بھی کر رہے ہو. پھر شریفوں لتھیاں علی دیاں دھیاں بی بی پاک فرمایا مدینہ تو جد نہ میں قبول نہ کریں میرے نانے دا مدینہ میں تیرے بسن جو کہ کوئی نہیں رہے. میں شہر چو وسدے لے کے گئی آستے میں اجڑ کے واپس آئی. مدینہ تو باہر بی بی قیام کیتا 4 پھوڑیاں پہ گئی. پہلی پھوڑی تے پیو پتر باندھے بسم اللہ جو سمجھ گئے. دوسری تے علی دی وڈی دھی باندھی. تیسری تے علی دی نکی دھی باندھی. چوتھی پھوڑی دی وارثہ دا نا نہیں چاہنگا اشارہ کرنگا تے اشارہ ہے یہ 3 چھانتے ہوں دیان چوتھی دھوپ تھا. اس پھوڑی تے کسی بے زبان دی ماں باندھی آئی.
جڑی روندی آئی کرلاندی آئی پٹدی آئی تے رو کے آدھی آئی روندی تاں کربلا دیا شہیداں چویں پتر میرا نکا آئی تے شام دیا شہیداں چ دھی میری نکی بشیر آن مدینے دے چوکے چاکیا نماز پڑھو نماز پڑھا کے زینب واپس آ گئی میں روایت دیکھ پڑھیا کہ ایک چٹی داڑی والا صحابی مسجد جو نکلیا سدھا گھر گیا تھا اپنی صحابیہ بیوی دا ہاتھ ناپ کے پیادا ہے ذرا ٹور میرے نال میں باہر کھلوساں تو حویلی دے سیدہ دے اندر جا اسا کہ خیر ہے اسا کہ 2.5 سال بعد ہاشمی ننگیاں تلواراں لے کے الحجاب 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 پیادیان پتہ کر کے دائیں زینب واپس تا نہیں ہے مرحبا مرحبا نالا مومن ہائے دا گواہ کرو انجی حق ہے رات دے پہر یار رو پونا جدا جنازہ ہے نا اس تن بہت اجر دینا یہ دی رلی ہوئی دھی تن بڑا اجر دینا امیر دا جنازہ ہے تو اجڑا میں باہر آیا ہوں نا میں لتھائیاں گڑی جو تو اتھے بھی رش آئی تو اتھے بھی رش آئی لاہور علیہ میں رش دیکھ کے ہی پتہ لگ گیا بھائی جنازہ کسی امیر دا ہے کیونکہ امیران دے جنازے تے رش ہوندہ ہے غریبان تو تے پیار آندہ ہے تے چاہن علیہ کوئی نہیں مرحبا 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 وصدار ہیں آزم اللہ اجورنا و اجورکم بمصائب الحسین بشیر ہاشمیہ دی حویلی دے باہر جا کے آکھیا سردار آ گئے بشیرہ دے حویلی دا بوہ کھلیا برکا پوش بی بی ہاتھ چسات میں نے پہیا کہ اعلان تم کیتا ہے جی ہاں میں کیتا ہے مدینے دے سرداران دی واپسی دا جی ہاں میں ہی کیتا ہے کینا بشیر آ گئے جی آ گئے عباس آیا غازی دے نوکر دی ہائے آنی چاہیے اس متھا دیوار نال مار کے آکھیا بی بی بندے اور بھی بڑے ہیں غازی دا کیوں کچھ دی ہیں ہون پتہ لگ سی کون ماں دی جھولی چوزدار ہے بی بی آدھی ہے جے غازی آیا تے سارے آ گئے جے غازی نہیں آیا تے کوئی نہیں آیا مرحبا غازی دے نوکروں فرمایا بی بی جے سچ پوچھ دیاں تے عباس کوئی نہ ہوا ہے بی بی فرمایا کیوں نہیں آیا بشیرہ دے بی بی ان فوجہ لا چلے بشیرہ دے بی بی ساتھ چھوڑ دیتا ہے دیوار دی ٹیک چھوڑ دیتی ہے کمر صدی کر کے آدھی کتنی فوجان میرے پتر میں مارنا لیا اس کا بی بی 2 4 نہیں 9 لکھ مارنا لیا باہر گلی تک جتھے جتھے ازادارہ صدا جا رہی ہے بشیرہ دے بی بی سرخ اکھا نال ویک کے آکھیا اے مدینہ محمد اچ میرے پتر دی توہین کرنا لیا اے 9 دی جگہ تے 18 بھی ہوندہ میرا عباس نہیں لاندہ بشیر منہ تے پیٹ گیا دے بی بی ان فوجہ نہیں لایا اور بھین بیرا دی چوپ لایا ہے اوتے ہر موڑ تے یاد ہرے آئے پابندیاں نہ لا متے نہ بھین دی چادر بھی لا لینی آئی ازادارو اگل سن کے جناب ام البنین واپس آئے تے فرمایا سغرا دھی تیرے گھر بھی ہے دھی میرے گھر بھی ہے ویڑے چ نظر ماری جتھے بیٹھی آئی نا 7 سال دی ضعیفہ کیوں نیلم بلا کر لے 7 سال دی ضعیف ہوندی ہے بچہ 7 سالہ دی بیمار تے بڑھڑی بی بی خط چ لکھے آئی کہ 2 لفظ بی بی خط چ لکھے آئی بی بی لکھے آئی من العلیلت الضعیفہ بابا آپ کو بیمار اور ضعیفہ بیٹی کا سلام ہو میری سین فرمایا سغرا واپس آ گئے نہیں دادی کتھے نہیں سغرا شہر دے بار دادی من چابیاں دے میں مدت دے لگے ہوئے جندرے کھولا سجن دین تے اسی کھولے آئی نہیں ازادارہ میں نے راتاں دی قسم ہے گئی حجرے تے واپس نہیں آئی تو البنین آکھیا مرنا گئی ہوئے کہ دائیں علی اکبر دی جدائی ہے جامع پتہ کراں ہے کوئی یہ دے مجمع جڑا سمجھے بی بی آدھی ہے میں حجرے قدم رکھے ہے سغرا چادر نال ایک پلنگ پہ صاف کرے تو میں پوچھیا اتنا ہے تمام کس واسطے ہتھیاں لے آدھی دادی یہ تھے سفران دا تھکا حسین باس آباد رہے تو جو دینوں آکھے میں رات نیلم بلا کے جانا ہے مجلس سننی ہے تے تیری دھی رات گھر سمے نہ تے جدہ پیو جنگلہ جی آیا آئی دادی آؤ جڑی کرسی ہے اتھے اکبر بنائی جنہ دیا بہنہ نے انتظار ہے بسم اللہ بابا جنہ دیا بہنہ نے انتظار ہے بھئی محرم غریب دا سفر مکے تے 8 ربیع الاول سوگ مکے اسا برا دے متھے تے سیرہ رکھی ہے
وہ عزادار میں نے وکھیا ہے دادی میں اکبر نال بول سانا دادی سفارشی نہ بنی دادی آخر بنا سی میلہ بھر جائی نو اے مقدمین دیا ستران او آخ سی تمہیں بول سا شریفہ پھر روئی ہے تو رو کے پیا دی دادی اتھے میری ماں علیہ بانا ہے اتھے میری بہن سکینہ بانا ہے دادی اتھے قاسم دی ماں میں اس ہون میں تقریباً 15 منٹ پڑھ بیٹھا ہون میرا حق بندا ہے میں ایک واری ویکھا مکاؤن زدار کتنی توجہ اس پہ سندا ہے باہر کھڑے ہو یا زدارو ایک سنہری کرسی ال اشارہ کیتا تے پھر انگلی ہٹا لئی تے میری سین پوچھیا اے کس واسطے ہے ہیٹھا منہ کر کے آدھی نا نس لکھیا پر ہے تا چاچا مرحبا بھائی مرحبا تو نہیں محسوس کرایا بھائی رات ہے نیلم بلا کالیا تیری ہائے تو نہیں پتہ لگا بھائی رات ہے تو یاد رکھیں اس ٹائم بندے اپنے آدھے جنازے ویڑے وچوں چاہ دیں دیں اور سرد خانیاں چ رکھ دیں بھائی اس ٹائم جنازے کو نہ کوئی بہ سکتا ہے نہ کوئی رو سکتا ہے تو امیر دا جنازہ رکھے ہویا ہے تو بیٹھا بھی ہے تو رو بھی رہے ہیں تو گریہ بھی کر رہے ہیں ادھا اجر تین امیر دی ماں دینا ہے آزادارہ بی بی سجن وطنہ تے کیوں واپس آنا سوال ہے میرا جڑے توڑے پردیس سے جران دیں آخر گھر کیوں آن دیں کہ اسی جا کے اپنے رشتہ داران ملیے اپنے لگ دیان ملیے جا مسلمان اسی کدی نہیں رہوں دے 2 مہینے ہو گئے اسی کالے کپڑے نہیں لائے یکم محرم تو کٹھی عزاداری تیرے نال ہی شروع کی تھی آئی عشرے تو تے آج 2 مہینے ہو گئے میں چہرے کالے کپڑے جنہیں غمہ دیکھ رہے ہیں جاؤ میں نے ایک کوئی آلیہ دا مدینے دا رشتہ 10 جس مدینے واپسی تے 2.5 سال بعد زینب نو پہچانے آؤں کسے نہیں سب تو پہلا رشتہ ماں دائی ماں کیڑی یہی جناب ام البنین جناب فضا خیمے دے اندر آگے 12 بیبیاں لوے کیا بیبیاں عباس دی ماں آگئی ہے اور تو ان ملن آئی ہے جناب علیہ فرمایا کلی ہے فرمایا کنیزہ روکو غازی دی ماں نو آن دیو فضا باہر گئی بی بی فرمایا رکیہ میرا ہاتھ نپے نا کلثوم ہے ہاتھ میرا تو نہ کوئی سمجھے تہائی کرے دا مطلب ہے سہارے بغیر زینب اٹھ نہ ہی سکتے کم دے ہاتھ نال سہارا دیتا اٹھ دیو علیہ نے رکیہ کیا بی بی میری ماں ہے نا تے میں پیا دیاں بے کے مل لو میری سین فرمایا میں کمیں بے کے ملنا وفادار دی ماں ہے عباس دے اساں سیدہ تے بڑے احسان ہیں بی بی دا دل لائی میں ضبط چراسا بی بی دا دل لائی میں قابو رکھسا اپنے آپ سامنے آسی وفادار دی ماں تو میں فوراں نہ دکھ دسا لیکن جوں فضا خیمے دا لڑ ہٹایا تے ماں عباس دی خیمے قدم رکھے جناب عالیہ نے چہرہ ویکھیا عزادارہ ضبط دے بند سارے اٹھ این چادر چو کم دے ہوئے ہاتھ علی دے دیکھتے سجنہ دے گل لگ دے نا اینج کر کے ام البنین نو گل لان دی کوشش کی تھی تھک گیا تے گھر لگا جاندہ جب بیٹھا تے ہائے وارث تائی پہنچائیں ام البنین ہی ہاتھ کر کے آدھی ہے ضعیفہ تن بھی مل سا پہلے زینب نو تا ملنا تیری ہائی آئیے فضا پیٹ کے آدھی ہے اور کیڑی زینب ہے یا عباس دی بہن کھلوتی ہے شام اتنا مارے آنے زینب نو ہون چہرہ پہچان دے قابل اور ہائے کرن والیا بی بی پاک نے پوچھا عالیہ آخر بڑی کی بی بی فرمایا اماں ایک گل سارا مسائے بھائی کیڑا بی بی فرمایا اماں میں عرب دے کل بازار بٹھے میں عرب دے کل بازار ڈٹھے تیرے پتر عباس دے بعد میں کوفے علیہ مارے آئی میں حلب علیہ مارے آئی میں دمشق علیہ مارے آئی میں لاشاں تے مارے آنے اماں میں 2 سال قیدہ نبھائیاں نہیں امام زمانہ فرمایا سلام ان بیبیوں پر
کہ موسم زندان اتنے بدلے کہ جنہ دے چہریاں دے رنگ ہی بدل گئے، پہچان دے قابل رہی۔ اے پہلا رشتہ جڑا نہیں پہچان سکیا۔ دوسرا رشتہ بی بی ام لقمان بنت عقیل۔ دو ترین چہریاں تے جڑی نیندر ہے وہ تھوڑی جی ہٹاؤ تاکہ ایک گم سمجھ آئے تو میں وین کراں۔ اس بی بی نال بی بی پاک دا بچپن گزریا ہے، جنہ دا بچپن گزریا ہوئے وہ بھی کدی بھلی ہے؟ بولو نہیں بھلدی۔ ام لقمان خیمے دے اندر آ کے جناب فضا تو 3 باری پوچھے، ضعیفہ میری بہن زینب کتھے بیٹھی؟ تے علی دی دھی آکھیا ام لقمان میں تیری بہن ہاں۔ جناب عقیل دی دھی آئی، چاچے دی دھی میں تیری، یہ تو مطلب ہے نہ ماں پہچانے نہ بہن پہچانے۔ تیسرا بہت اوکھی گل ہے، ہون جڑی میں بہت اوکھی گل ہے، تیسرا رشتہ جس نہیں پہچانے وہ سکا بھرا ہے، محمد حنفیہ۔ جناب حنفیہ ترکھا گھوڑا خیمے کالے خیمے دے باہر ہیں روکے، تے اندروں جناب فضا باہر ہیں برکہ پایا ہوئے۔ جناب حنفیہ گھوڑے تے انہ تے سوار سلام تے پہل کرے، رسول دا حکم تے جناب حنفیہ متھے تے ہاتھ رکھ کے آکھیا مائی بڑھڑی اماں میرا سلام۔ جناب فضا فرمایا پتر امیر علی دا مسافران دا بھی سلام۔ حنفیہ گھوڑے تو لے آتا ہے مائی ایک باری پھر سلام کرو۔ بی بی فرمایا سلامن سکھدا ہے؟ آدھے نہیں بی بی جلے تسی سلام کیتا نا میں ننج لگا جو میں میری ماں فضا بولی ہے۔ تھکو نہیں ہائے وے شامل روی آئے، ہٹیا ہی نہیں مسائب تو۔ بی بی فرمایا میں تیری ماں فضا۔ حیران ہو کہ سجے کبھے بیک کیا دا فضا تے اتنی زخمی؟ فضا منہ تے پیٹ کے آدھی اجن تے تو بہنن نہیں بیکھیا جو تیریاں بہنہ دی کی حالت۔ ازادارہ جناب فضا فرمایا اندر جا، تیری 108 مستور جو آئی 12 بچیاں۔ خیمے دا لڑ ہٹیا تے حنفیہ خیمے چ قدم رکھے، ایک مستور اگے دو باری یہیں پھر کے تے ہون فضا دا ہاتھ ناپ کیا دے اماں اتھے بہن زینب کتھے بیٹھے؟ جنہ دی ہائے نہیں نکلی میں دسو زینب جیندی رہ گئی ہو سے۔ کھولو ہاتھ میں اور ماتم دی 70 پہ آنا۔ بھین بھیرا جتنا مل دن بھیرا دے سامنے بھین سر چکان دیا ہے تے بھیرا سر تے ہاتھ رکھ دے۔ حنفیہ دے سامنے آلیہ سہارا لے کے اٹھن لگی ہے، اٹھ دی ہوئی بھین دے سر تے حنفیہ ہاتھ رکھن لگا ہے۔ لاہور علیہ تھلو آن دی ماں بھیرا دا ہاتھ نپ لیا ہے۔ حنفیہ دے ناراض ہیں، بی بی آدھی ناراض نہیں، ہاتھ نہ لائیں میں زخمیاں۔ عباس دیا قاتلہ میرے سر جتنے نیزے مارے، حنفیہ میرے سر دی رات مرحبا مرحبا کدی نہ روے ہائے کرنا لیا اے ذکر تیریاں نسلیں جاری رہے تو کدی نہ روے۔ حنفیہ قبضہ تلوار تے ہاتھ رکھے، ہر جگہ نہیں آدھا میں دکھ، ہر جگہ نہیں آدھا تو سونی ہائے پہ کرنا ہے تائیں گالے کھولن لگا۔ حنفیہ قبضہ تلوار تے ہاتھ رکھ کیا تھا کی گل ہے جی عباس نہیں رہ گیا؟ بندیاں تے اتنا ہی بے وارث سمجھ لیا میں علی دا پتر نہیں؟ ایتھے میں نا دس جس تن مارے میں ہاشمی ہاں، میں سفین جمل تے نیروان پیونا لڑی ہو یا یالیا، میں اتھوں بدلا لینا، میں 42 سال دا علی دا پتر ہاں۔ بندیاں تن کی میں بے وارث سمجھ کے ماریا ہے، اگوں منہ تے پیٹ کے آدھی ہے میرے سار دی رات دا بدلا۔ حنفیہ تو لے ہی نہیں سکدا، کیوں نہیں لے سکدا؟ معاف کریں آدھی ہے چھتیوں شہریں جو بندہ ہی نہیں جس تیری بہن نو مارا۔ ماتم کرو عزدارو، سینے پہ ہاتھ رکھو جڑے ماں دی جھولی چوشی آؤ۔ کتنے رشتے ہو؟ 3 رشتے جناب، یعنی نہ ماں پہچانے نہ بہن پہچانے تے نہ بھیرا پہچانے۔ ساری رات میں بی بی دے دکھ پڑھدا رہا تو روندا رہا سے، انجی پٹدا رہا سے، انجی گریہ کردا رہا سے، میرا کوئی نہیں ہے بیچ، تیرے اندر درد اتنا ہے عالیہ دی چادر۔
میں امام رضا علیہ السلام دے حرم میں عتیق مجلس پڑھ کے نکلیا تے مجلس تو بعد میں نکلا میں تے پیر اقبال حسین شوری گیا سے پنڈی دے وہ ساڑے حیدری دائرے والے انہوں نے خمسہ پڑھن واسطے میں مجلس پڑھ کے نکلیا تے سامنے جڑا ہوٹل آئی اس ہوٹل دے بالکل سیڑھیاں تے میں 4-5 ماتمی مل گئے اپنے پنڈی دے گیا وہ رو پے روک لیا انہوں نے گوڈی پر ہاتھ لایا بابا جی گل پٹی جائے بچوں ایک اس آگے دسو بھئی دین ہے سر دا بدلہ کی میں کہا جی سر دا بدلہ سر اس آگے جی ہاتھ دا بدلہ میں کہا جی ہاتھ اس آگے جی سینے دا بدلہ میں کہا جی سینے اور دو ہاتھ نال پٹے اس آگے چلو جی شبیر دے سر دا بدلہ سر ہو گیا سینہ اکبر دا بدلہ سینہ ہو گیا دو ہاتھ نال پیٹ کے آدھا ہے مومنہ تو میں نے پوچھ دیں زینب دی چادر دا کی بدلہ اوہ بطول دی چادر دا کی بدلہ ہوئے آباد رہے ہائے کرنا لیا کدی نہ روے 17 دن بی بی مدینہ تو باہر رہی 17ویں دن بی بی فرمایا سجاد اجازت ہے میں اور اپنے گھر جاؤں میں ویکھا میں نے کسے نہیں پہچانے میں دھیاں پہچان لے سے رات دے سپیر بہ کے رونا لیا جدن میری سین فرمایا میں ویکھا میں دھیاں پہچان سے میرے مولا فرمایا اماں جاؤ پیکے ویڑے داخل ہوئی 2.5 سال بعد اگر 9 بھراواں دے بند دروازے نظر آئے جس بھرا دے بوئے کو لگ دی آئی اسے دنا لے کے وین کر دی آئی 8 بھراواں دے وین کر گئی تو 9ویں دیواری وین بس نہیں رہا بی بی بوئے تے جھان پئی جھان تاں پئی بوئے تے لکھیا ہو یا حاضہ بیت ابو الفضل لباس یہ علماء علیہ دا گھر ہے شریفہ گھر دے بالکل سامنے عالیہ دا اپنا گھر آئی بالکل سامنے اثر تو بعد دا وقت ہے بی بی قدم رکھن لگے تے بی بی دروازے دی وچ وچوں ڈٹھا بدوں میں دھیاں میری سین دیاں قرآن پہیاں بی بی فرمایا میں نہیں پہچانیا پھر آوی بہن بھی ماں بھی میں تے دروازے تے بہ جاواں دھیاں کدی مان تو نہیں نہ بول دیاں تے میں تے دروازے تے باساں تے میریاں دھیاں ہون میں ویک سن تے فوراً میرے کول آ جا سن جتنی کر سکے اتنی ہائے کریں آلیہ اوکھے سوکھے بوئے تے بیٹھی تے وڈی نکی دے مونڈے تے ہاتھ رکھیا کیا قرآن بند کر سوالن آ گئی ہے ہائے کرو عزدارو بنا اللہ مومن اپنی ہائے دا گواہ کرو یہ دا بیس بند کرنا نقشبندیہ اے قرآن بند کر سوالن آ گئی ہے سوالن آ گئی ہے عزادارہ میری پاک مخدومہ آسمان الویک کے فرمایا میرا اللہ ہون تو دین بچ گیا ہو سیا ویخ من دھیاں بھی نہیں پہچانیا عزادارہ قرآن ہویا بند اماں آکھے آئی کوئی سوالن زیادہ دیر بوئے تے نہیں بہانی عزادارہ دروازے دے بار مائے 2.5 سال دا فاصلہ ہے تے اندر نہیں 2 دھیاں تے میری سینی دیاں دھیاں انج پر کے وچوں ایک ہاتھ بار کڑیا ماں دے مونڈے تے وڈی دھی ہاتھ رکھیا مانگ ضعیفہ کی دیواں بی بی آدھی ہے میرا لال میں منگنا لی نہیں میں توڑا قرآن سننا ہیا بچی آدھی ہے ضعیفہ کھول کے مانگے جعفر تیار دا گھر ہے آباد رہے آباد رہے آباد رہے ہائے کرنا لیا آلیہ دا وین آئے میرا اللہ ہون دین بچ گیا میں دھیاں نہیں پہچانیا میری دھیاں میں روزہ رسول دی زوارا میں تھک گئیاں کیڑا سونا قرآن پڑھ دیاں میں بوئے تے بہانیاں جاؤ میں نے قرآن سناؤ وڈی ٹر پئیے نکی کول بہ گئی ہے آدھی ضعیفہ قرآن سننا آیا تے 2 سال پہلے آویا بی بی آدھی کیا ہوئے آدھی ساڑا سنے آئی کدے ساڑی ماں دا قرآن آباد رہے آباد رہے آباد رہے ہائے کرنا لیا جنہ سار دکھ دے ماتم نہ کرے آلیہ فرمایا میریاں دھیاں تُساں کس تو قرآن سکھیا ہے آدھیے اماں سکھایا ہے میری سینہ دیئے جاؤ قرآن پڑھو میں
तुहाडे लहजे विचों तुहाडी अम्मा दा कुरान सुनदियां कोई ना रोवे जेड़ा मां दी झोली चों आजादार है। वड्डी टुरी है निकी थोड़ा जिहा दरवाजा खोलिया है, मां दे गल बाई पाइयां आदि ज़ईफा तू बोल दी है तेरा लहजा मेरी मां ज़ैनब नाल मिलदा है, दुआ कर मेरी अम्मा नो खैर। आबाद रहे आबाद रहे आबाद। मैंने वेखना हाय करना लिया निगाह मैंने देना मेरी सैना दिए जा मेरी धी पढ़ कुरान आदि ज़ईफा। हर वास्ते गल नहीं है मां दी झोली चो जड़ा शी आयो हाय तो रहेगा नहीं, हर वास्ते मगर नहीं है। जितने गली च बाहर पुरसा कर रहे हो मेरी सैना दी ज़ईफा खोल के मांग, साढ़े घर किसे शायद ही कमी ते नहीं है। ए हैदर करार दी धी दा घर है, ए जाफर तैयार दी नौह दा घर है। बीबी आदि लाल अगर कमी नहीं है ते 40 दरवाजा बंद क्यों है? मरहबा मरहबा। आबाद रहे आबाद रहे आबाद रहे। 40 दरवाजा बंद क्यों है? बच्ची आदि है कमी तो बंद नहीं, ए मजबूरी तो बंद है। ए साडे मामिया दे घर है, मामे इराक गए हुए नाल साडी मां भी गई हुई है। आलिया फरमाया कितना अरसा हो गया है? पौने दो साल कोई सजड़ा दी खबर आई है, बच्ची दी ढा निकली है। आदि ज़ईफा तो ताजा रसूल दी सवार है, झोली बना ते दुआ कर शाला खैर होवे। खबरां डाडियां औखियां आइयां, पहली खबर आई है मामे मारे गए जेदा सर नहीं दुखदा। दूजी खबर आई है मां रस्सियां पाके। मरहबा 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 हाय करना ले मरहबा। पुरसा हाथ न जोड़ो, हाथ खुदा माता वास्ते बना है। मरहबा पुरसा करना लिया। दूजी खबर आई है मां रस्सियां पाके शाम लगी गई है। कुछ नहीं चाहिए मेरी सैना दी ना मेरी धी मैंने कुछ नहीं चाहिए, फकत मैंने कुरान सुना। निक्की आके वड्डी बहन नाल बह गई है, वड्डी भी कुरान खोलिया निक्की भी खोलिया। वड्डी 5 आयतां पढ़ लिया, निक्की दे अथरू कुरान ते आ गए। वड्डी आदी पढ़ कुरान, कुरान सुनन बैठिया क्यों ना पढ़ दे। बच्ची आदी है दुआ कर मैं मर जावा, ओए मेरे वासे च नहीं रहा तैं नहीं देखिया। मैं वेखिया उन्हें सर विचों रत बहानिया, इंज लगदा है हुण कोई मारदा रहा है या दरवाजे तो वैन आया है। मैं पत्थर झले बाजारा दे इन्ना हत्थां विच रस्सियां। आबाद रहे हक अदा कीता है तो रात नहीं समझे तो पुरसा कीता है। साहिब ज़मान तेरा पुरसा कबूल फरमाए। थियां हो गईयां, 5वां रिश्ता मैं हुण पढ़न लगा। 5वां रिश्ता मेरी सैन दा वारिस है जिस नहीं पहचानिया। यार एडा गरीब कोई नहीं होता। दोवें भैणा गल पईयां कर दिया है या अब्दुल्ला जल्दी नाल दरवाजे चो गुजर के धियां दे सामने आया है। आदे मेरिया धियां तुन मां दे सबक याद ना रहे। तुहाडी अम्मा आखिया सवालन बूए ते होवे ज्यादा देर ना बहावे आए। मरहबा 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 जदे हाथ दियां लकीरां च मातम है।
ایک باری ہاتھ آزاد کریا ہے دوویں بچیاں بھاج کے آئیاں آدیان بابا اساں بڑا پوچھیا ہے او آدھی آئی میں منگن والی نہیں میں قرآن سنن آئی عبداللہ دن تساں دتا تھوڑا ہو سے او دی ضرورت زیادہ ہو سے میں آپ جانا 2.5 سال بعد میری سائن دا وارث آلیا کے کنڈ کر کے کھلا گیا ہے آدھا ضعیفہ ناراض نہ ہوئے اگر بچیاں تھوڑا دیتا ہے انہاں دی ماں گھر نہیں ہے تیرا ماتم آیا ہے آدھے مانگ کیا دیوا بی بی آدھی چاچ جایا ادھر کتھے آئے جدڑ میں چادر مانگ دی رہی تو کوئی زینب آلیا رو گیا دیئے میرے موک گئے